سنی نوجوانوں جدو مصطفیٰ کریم نے پوچھا ہے میرے غلام میں لوں دسو دسائی نہ وہ غریب مائی کتنے گئی ہے غلام عرض کر دینے کملی والے ادھر رات نو وصال ہو گیا ہے رات نو انتقال کر گئی ہے لجپال نبی نے فرمایا ادھر جنازہ کیڑے ویلے وے صحابی عرض کر دینے یا رسول اللہ اندھا جنازہ تے پڑھا دیتا گیا ہے اندھا جنازہ تے ہو گیا ہے کملی والے نے فرمایا تسی مینوں کیوں نہیں دسیا وہ تسا مینوں کیوں نہیں دسیا عرض کر دینے حضور ہوتے غریب آئی ہوتے مسکین آئی ہوتے بے سہارا تے لاچار آئی ہوتا تھوڑا جیا جنازہ آیا اسی چند بندے آئے جنہوں نے جنازہ پڑھے آئے اسی تاں نہیں اٹھایا کملی والے نے فرمایا او میرے یارو تسا چنگا نہیں کیتا او مائی غریب آئی مسکین آئی او میرے نال پیار کر دی سی میں محمد او دے نال پیار فرمانا سا ایک غریب عورت سی حبشہ دی رہن والی حبشی تے غریب عورت اے عرب دے اندر دستور آیا کہ حبشیاں دے نال کوئی محبت نہیں سی کردا انہاں نوں کوئی قریب نہیں سی اپنے لے ہوندا اللہ اکبر کبیرہ انہاں نوں کوئی نیڑے نہیں سی لے ہوندا حبشیاں نوں لیکن زہرا دے بابا تے کریم نبی مصطفیٰ کریم نے ہر او دے نال پیار کیتا ہے جے دے نال کوئی بھی پیار کرن والا نہ آیا جے دے نال کوئی بھی محبتاں کرن والا نہ آیا توجہ میرے وال تے کہو سبحان اللہ اس غریب عورت حبشہ دی رہن والی تے مدینے آئی تے انہیں کام کی کرنا مسجد نبوی دی آ کے صفائی کرنی میں کہنا عورت ہے بی بی تیرے مقدرہ تو میں صدقے نہ جاواں اون جی مسجد دی صفائی کرنا اے بڑے مقدرہ والی گل ہے علماء تے بزرگ فرماندے نے جڑا بندہ آندا ہے نا میرا دل صاف ہو جائے میرے دل دی گندگی دور ہو جائے اے وظیفہ سنیا جے جڑا بندہ آندا ہے نا میرے دل دی گندگی دور ہو جائے میرا دل صاف ہو جائے اے جدو بندہ گناہ کردا ہے نا دل تے ایک نقطہ لگدا ہے دوسرا کردا ہے دوسرا تسی سنی ہونی ہے روایت بندے دا دل کالا سیاہ ہو جاندا ہے دل کالا ہو جاندا ہے سرکار نے فرمایا اے بزرگ فرماندے نے کہ جڑا بندہ آکھے میرا دل صاف ہو جائے بزرگ آندے نے جا کے مسجد دے واش روم صاف کرے جا کے مسجد دا وضو خانہ صاف کرے جا کے مسجد دی صفائی کرے اللہ دے دل نو پاکیزگی عطا فرمائے گا اللہ دے دل نو پاکیزگی عطا فرمائے گا اے گالے عام مسجد دی ہے تھوڑی مسجداں دی تے پھر جڑی مصطفیٰ دی مسجد ہے اودا تے مقام ہی وکھرا ہے نا جس مسجد دے اندر اللہ دے نبی نے نمازاں پڑھیاں نے جس مسجد دے اندر جناب والا حسنین کریمین نے نمازاں پڑھیاں نے او مسجد کتنے مقدرہ والی ہے جس مسجد دے اندر اللہ دے نبی نے سجدہ کیتا سی تے امام علی مقام امام حسین کندے تے آ گئے سجدے طویل ہوندے رہنے او مسجد کتنی مقدرہ والی ہے جس مسجد دے اندر اللہ دے نبی خطبہ پہ دیندے نے حسنین کریمین چل دی ہوندے نے کدی حسن ڈگ دے نے کدی حسین ڈگ دینے اللہ دے نبی نے خطبہ چھوڑے آئے آکے اپنے پترانو سینے لالے آئے وہ مسجد کتنے مقدرہ والی اس مسجد دا مقام کتنا اعلیٰ جس دے اندر حسنین کریمین دے قدم لگے جس دے اندر ابو بکر پاک دے قدم لگے حضرت عمر بن خطاب دے قدم لگے جس دے اندر حضرت عثمان غنی ذی النورین دے قدم لگے جس دے اندر مولا کائنات دے قدم لگے جس دے اندر زہرا دے بابا دے اپنے او مبارک قدم لگے کہ جڑے قدم جتھے لگن اوتھے ہی اللہ دا قرآن بن جایا کردا ہے جتھے لگن اللہ دا قرآن بن دے اللہ اکبر کبیرہ او مائی بظاہر غریب ہے مسکین ہے لیکن مسجد دی صفائی کر دیئے او دی طبیعت ناساز ہو گئی تے سرکار علیہ السلام رات دا ویلے مصطفیٰ کریم آرام پہ فرماندے نے اور اس مائی دا انتقال ہو گیا وصال ہو گیا میں دسنا چاہنا اللہ دے نبی نے غریبہ نال کس طرح پیار فرمایا ہے مسکینہ دے نال کس طرح پیار فرمایا ہے اس دا رات نو وصال ہو گیا تے صحابہ اکرام نے یہ سوچیا یہ روایت دے اندر لکھیا ہے میں آج تیاری کیتی نا جی ایک گل دے اندر لکھیا ہے صحابہ نے سوچیا بے یہ تے ماڑی جی عورت ہے غریب جی عورت ہے ان دے واسطے کی سرکار نو زحمت دینی ہے مصطفیٰ کریم نو کی اٹھانا ہے سرکار نو آرام کرن دینے ہاں اسی آپ ہی جا کے اس نو ادھا جنازہ پڑھا کے انو دفن کر دینے ہاں اللہ اکبر کبیرہ اللہ اکبر کریم نبی آرام فرما رہے نے رات نو اسمائی دا انتقال ہویا جا کے صحابیاں نے یارہ نے انو دفن کر دیتا
جدو صبح دا ویلا ہویا نا وہ بی بی صفائی کرن کون آئی تے سرکار نے پوچھیا غلاماں کولو او دسو یارا او مائی کدے گئی ہے جڑی آ کے مسجد دی صفائی کیتا کردی سی وہ غریب مائی کدے گئی ہے جڑی آ کے مسجد دی صفائی کیتا کردی سی پوری توجہ ہے تو کہیے سبحان اللہ آئینہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج جناب والا بھائی خالد دی دعوت آمن والے میلاد مصطفیٰ دے اندر شرکت کرنا والے غیور سنی نوجوانوں جدو مصطفیٰ کریم نے پوچھا ہے میرے غلاموں میں لو دسو نہ وہ غریب مائی کتھے گئی ہے غلام عرض کر دینے کملی والے او دا رات نو وصال ہو گیا ہے رات نو انتقال کر گئی ہے لجپال نبی نے فرمایا او دا جنازہ کیڑے ویلے وے صحابی عرض کر دینے یا رسول اللہ ان دا جنازہ تے پڑھا دیتا گیا ہے ان دا جنازہ تے ہو گیا ہے کملی والے نے فرمایا تسی مینوں کیوں نہیں دسیا او تسا مینوں کیوں نہیں دسیا عرض کر دینے حضور او تے غریب آئی او تے مسکین آئی او تے بے سہارا تے لاچار آئی او دا تھوڑا جہا جنازہ آیا اسی چند بندے آئے جنہاں نے جنازہ پڑھے آئے اسی تاں نہیں اٹھایا کملی والے نے فرمایا او میرے یارو تسا چنگا نہیں کیتا او مائی غریب آئی مسکین آئی او میرے نال پیار کر دی سی میں محمد او دے نال پیار فرمانا سا میں او دے نال اللہ اکبر کریم نبی نے فرمایا میں اودے نال پیار کردا سی او میرے نال محبت کردی سی کی ہویا جے غریب سی کی ہویا جے غریب سی ہے تے میری غلامہ سی نا ہے تے میری امتیہ سی تے میری مسجد نال محبت کرن والی سی تسا مینوں کیوں نہیں دسیا سرکار نے فرمایا ہونی چلو میرے نال مینوں اودی قبر وکھاؤ قبر وکھائی گئی تے سرکار علیہ السلام نے اس دی قبر تے کھڑے ہو کے دعا فرمائی روایتاں دے اندر آندا ہے دوبارہ سرکار کھڑے ہو گئے پیچھے صحابہ دی لین لگی اس دی قبر تے سرکار نے دوبارہ نماز جنازہ ادا فرمائی اللہ اکبر کبیرہ سبحان اللہ میں کیا جناب والا او صدقے جاواں غریبانو سینے لاڑ والے لجپال نبی نے لجپال نبی صلی اللہ علیہ وسلم آپ دیاں شاناں تو قربان جاواں میں کیا اس مائی دے مقدرہ تو صدقے جاواں او کائنات والے ہر بندے دا دل کردا ہے میرے تے دل دیے تمنائیں جدو آخری ویلا ہونا ہے جدو دنیا تو جان دا ویلا ہونا ہے جدو آخری وقت ہونا ہے میں کیا کاش میرے مقدر جاگ جاویں زہرا دے بابا فرما دے مڑ اے میریاں ناتاں پڑھن والا نکما گناہگار جا رہا ہے اے بدکار جا رہا ہے جس طرح مائی تے کرم ہویا ہے اللہ دے نبی ساڈے تے بھی کرم نوازی فرما دے مڑ میں کیا ہوں مائی کتنے مقدرہ والی ہے جدو بندہ دنیا تو جاندہ ہے نا شیطان آکے ورگل آندہ ہے شیطان آندہ ہے میں تیرا باپ ہاں باپ دی شکل دے اندر آندہ ہے میں تیری ماں ہاں کدی ماں دی شکل دے اندر آندہ ہے میں تیرا یار ہاں بیلی دی شکل دے اندر آندہ ہے تو ویکھ میں تیری ماں ہاں میں تینوں پیدا کیتا تے پالیا میں تینوں کہنیاں یہودی ہو کے مر دوسری واری آندہ ہے میں تیرا باپ ہاں میں تینوں کہنا عیسائی ہو کے مر جا کافر ہو کے مر جا لیکن لوگوں علماء نے دسیا ہے جڑا سچا زہرا دے بابا دا غلام ہوندا ہے کملی والے دا غلام ہوندا ہے اوندے کول شیطان بعد دے اندر ہوندا ہے محبوب رحمان پہلے آ جاندے نے جدو سرکار آ جاندے نے کریم نبی آ جاندے نے پھر پتہ نہیں لگدا موت دیاں سختیاں دا پتہ نہیں لگدا اسی تائیں تے دعا کرنے آنا التجا کرنے آنا اسی ہاتھ جوڑ کے عرض کرنے آ سونیا اس نکے ننے بچے تے کرم فرماون والے کریم نبی اس غریب مائی تے کرم فرماون والے لجپالا ساڈے تے بھی کرم فرما دے نظر کرم ہو جائے
نظر کرم ہو جائے نظر عنایت ہو جائے تے مل کے عرض کرنے کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول لا آنکھوں کرم کی ایک نظر ہم پر خدا را لا کرم کی ایک نظر ہم پر آنکھوں خدا را یا رسول اللہ دی قسم اسی اس نبی دا کلمہ پڑھے آئے اسی اس نبی دے امتیاں جڑا امیرہ نال بھی نباندہ ہے اونا نال تے نبائیاں ہی جاندیاں نے لیکن امیرہ نالو چوکھا پیار ہے نہ غریبہ نال کیتا جاندہ ہے نہ مسکینہ نال کیتا جاندہ ہے اپنی غربت نو یاد رکھے اپنی فقیری تے مسکینی نو یاد رکھے میں کہنا وہاں جھولیاں پھیلا کے ہاتھ جوڑ کے عرض کرو کرم کی ایک نظر ہم پر آنکھوں خدا را یا بھیجو لے کے آگے آنکھوں نہ کرم کی ایک نظر ہم پر خدا را رسول اللہ کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ تمہارا ہو تمہارا ہو تمہارا یا جڑا ہے وہ آنکھیں تمہارا ہو تمہارا ہو تمہارا یا رسول اللہ کسی نو نوازہ تے مانے کسی نو عبادتاں تے مانے کسی نو ریاضتاں تے مانے کسی نو جائیداداں تے مانے کسی نو مال دولت تے مانے کسی نو کسی شہر تے مانے کسی نو کسی شہر تے مانے کملی والے میں نو کسی گل تے مان نہیں اگر دل دے اندر کدی مان ہوندہ ہے کدی فخر ہوندہ ہے ایسے گلتے ہوندہ ہے تمہارا ہو تمہارا ہو تمہارا یا رسول اللہ پھر کرم کی ایک نظر پر خدا را اللہ اکبر کبیرہ غریباں دے نال پیار کرن والے او نبی لجپال نبی صلی اللہ علیہ وسلم مصطفیٰ کریم نے غریباں نو سینے دے نال لایا بے سہاریاں دے سہارا بنے غریباں نو سینے دے نال لایا نبایا تے پھر صرف ایتھے نہیں نبایا میں پہلے بھی عرض کیتا سرکار نے فرمایا غریباں امیراں تو پہلے غریب جنتا دے اندر جان گے تے میں کہنا اگر ویسے انہاں نہیں بھی جانا آیا تو جدو سرکار نے فرما دیتا ہے تو ہن اللہ نے انہاں نو بھیج دینا ہے رب نے انہاں نو بھیج دینا ہے اس سرکار دی زبانی اقدس ہے کہ جو مصطفیٰ کریم دی زبان چوں نکل جاندہ ہے رب وہ کر دیندہ ہے